نبی نے فرمایا آقا فرماندے نے او بندہ جس بندے نے عشاء دی نماز جماعت دے نال ادا کر چھڑیے اسلام نگر دے رہن والے ادھر توجہ کریا جے فرمایا او بندہ جس بندے نے عشاء دی نماز جماعت دے نال پڑھیے فرمایا جماعت دے نال نماز پڑھ لئیے فرمایا او بندہ وے جس بندے دے نام آیا مال دے اندر نہ اللہ رب العزت نے ادھی رات قیام کرم دا اللہ ثواب لکھ دیندا وے فرمایا جیڑا بندہ پھر فجر دی نماز جماعت دے نال پڑھ لیندا ہے جماعت دے نال پڑھ لئیے فرمایا او بندہ وے جس بندے نے فرمایا عشاء دی نماز جماعت نہ پڑھیے اج فجر ہو گئی ہے فجر دی نماز جماعت نال پڑھ لئیے فرمایا او بندہ وے جیڑا رات نو سو گیا وے انہیں رات اٹھ کر کے قیام نہیں کیتا رکوع نہیں کیتا صرف عشاء تے فجر جماعت نال پڑھیے فرمایا اللہ اتنا اتنا پیار کردا ہے اتنی محبت کردا وے اللہ ادھے نام اعمال دے اندر پوری رات قیام کرم دا اللہ ثواب عطا کر چھڑدا ہے ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا قال الله تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صدق الله العظيم
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے۔ اللہ مالک ارض و سما دا بھی حد شکر ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا۔ اللہ ساڑا سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڑے واسے ذریعہ نجات بنائے۔ معزز سامعین و سامعات، اللہ رب الرحمن نے جتنے انبیاء کرام اس دنیا کائنات دے اندر مبعوث فرمائے نے، ہر نبی دی زندگی نو اللہ رب الرحمن نے اس قوم والے واسطے نمونہ اور آئیڈیل اور ماڈل بنا چھڑیا۔ جیڑا نبی جس قوم نو لایا، جس بستی و لایا، جس گھرانے و لایا، جس ملک و لایا، جس شہر و لایا، اللہ رب الرحمن نے اس نبی نو اودی قوم والے واسطے نمونہ بنایا کہ تسی اپنی زندگی گزارنی ہے تے اے نبی دی زندگی نو تسی کاپی کرنا ہے۔ ہر نبی عزت والا، شان والا، مقام والا، مرتبے والا، جنہ دی شام دے اندر کو ذرہ برابر بھی شک نہیں ہو سکتا، لیکن دسیا کی ہے کہ جیڑا نبی آیا ہے اس نبی دی تسی زندگی نو کاپی کرنا ہے، او دا اٹھنا، او دا بیٹھنا، او دی ایک ایک ادا نو تسی نوٹ کر کے او دے مطابق اپنی زندگی نو اپنے آپ نو او دے مطابق بنان دی کوشش کرنی۔ اور اسی طرح ہی اللہ رب الرحمن نے میرے محبوب علیہ السلام دی جڑی زندگی ہے انہوں بھی اللہ رب الرحمن نے امت واسطے بہترین نمونہ بڑھایا، اور ساڑھے واسطے میرے نبی دی زندگی آئیڈیل ہے، ماڈل ہے، رول ماڈل جنہوں کیا جاندہ ہے، وہ ہے نمونہ ہے زندگی۔ میرے نبی دی ایک ایک ادا، میرے نبی دی گفتگو دا کرن دا انداز، میرے نبی دا چلنا، میرے نبی دے اٹھنا، میرے نبی دا بیٹھنا، حتیٰ کہ میرے نبی دی ایک ایک بات نو اللہ نے اج تک محفوظ بھی کر چھڑی۔ اور قربان جاما ان صحابہ کرام تو جن صحابہ کرام نے میرے نبی علیہ السلام دی ایک ایک بات نو اج 1400-1500 سال بعد ساڑھے تک اج نبی دی ایک ایک ادا ساڑھے کوڑ اج بھی موجود ہے۔ سانو پتہ ہے کہ ساڑھے نبی جدو مدینے دی گلی چے چل دے سی تے انج چل دے سی، میرے نبی دی گفتگو دا انداز انج دا سی، میرے نبی نماز پڑھ دے سی انج پڑھ دے سی، میرے نبی دی زور انج دی سی، عصر انج دی سی، مغرب انج دی سی، عشاء انج دی سی، تہجد انج دی سی، میرے نبی جڑے سنتاں پڑھ دے سی وہ انج دے سی، میرے نبی نفل و نوافل پڑھیا کر دے سی وہ انج پڑھیا کر دے سی۔ ایک ایک بات، اور جب میرے نبی دے ایک صحابی ہے نا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے بعض صحابہ نے کہا کہ تسی ہر بات اللہ دے پیغمبر دی نہ لکھیا کرو، بعض اوقات اللہ دے نبی دا مزاج غصے والا ہوتا ہے، بعض نارمل ہوتا ہے، بعض آپ خوش طبعی ہوتی ہے۔
ایک جیسا نا تسی اللہ دے نبی دی ہر بات نہ لکھیا کرو. یہ ہوئی بات انہوں نے اللہ دے پیغمبر دے سامنے تذکرہ کیتا تو آپ علیہ السلام نے فرمایا عبداللہ والذی نفسی بیدی منو اس ذات کی قسم ہے جدے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے اس زبان دے وچوں سوائے حق تو علاوہ اور کچھ نکلتا ہے. یہ کنہ نے دسیا ہے؟ میرے نبی دے یار میرے نبی دے صحابہ نے دسیا. اور آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں انشاءاللہ العزیز کوشش کروں گا کہ آپ علیہ السلام دی جڑی رات ہے نا رات کہ آپ رات کنج گزاریا کر دے. ایک رات رسول اللہ کے ساتھ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی علیہ السلام دے نال اسی اللہ دے نبی دیاں اداواں ول ویکھنا ہے کہ میرے نبی دی جڑی رات ہے میرے نبی دی رات گزارن دا معمول کنج دا کس طریقے دے نال اللہ دے پیغمبر علیہ السلام رات گزاریا کرتے سی اور میرے نبی نے کیڑیاں باتاں تو سانو منع کیتا ہے کیڑے کام کرن دا حکم دیتا ہے سانو اور ایک ایک بات اور او دے اندر اللہ نے کیڑیاں حکمتاں رکھ چھڑیاں. رات زارے گزارنے تسی بھی گزار دے میں بھی گزارنا جدی زندگی جو آیا راتاں بدلی کنیاں کہ لنگ گئیاں نا. کیا یہ ویکھنا ہے کہ تہاڈی تے میری زندگی دی کیڑی رات ہے جڑی رات اللہ دے پیغمبر دی رات ہے مشابہ ہو. میری تے تہاڈی رات کیڑی ایسی رات ہے زندگی دی سوچنا ہے کہ کنیاں راتاں نے جڑیاں راتاں اللہ دے پیغمبر علیہ السلام دے مشابہ رات اسی گزاری. تسی اپنے گریبان وال ویکھنا ہے میں اپنے گریبان وال ویکھنا ہے تسی اپنے وال ویکھنا ہے کہ کنج بس جے تے لاگے لگ گئی تے خوش قسمت جے لاگے نہ لگی تے انشاءاللہ اسی اپنی راتاں اسی اپنی رات انج انشاءاللہ اج تو بعد گزاریا کرنی ہے جے میں رات اللہ دے پیغمبر گزاریا کرنی ہے. آئیے ذرا اللہ دے قرآن دی طرف ذرا توجہ کیجئے غور کیجئے ذرا. حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ پاجی تسی بھی لگ گیا ہو ذرا آجو تسی بھی شہزادے لگ گیا لگے آن کے بیاہ کرو دور بندہ چنگا نہیں ہوتا. جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا خالق کائنات دا قرآن اعلان کر کے کہہ رہا ہے. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا. اللہ قرآن مقدس دے اندر ارشاد فرماندے دے اللہ فرماندے نے البتہ تحقیق ازی اللہ دے پیغمبر دی زندگی نو امتیاں واسطے بہترین نمونہ اور آئیڈیل مشعل راہ بنا چڑھیا وے رول ماڈل بنا چڑھیا وے آئیڈیل بنا چڑھیا وے اللہ دے پیغمبر دی زندگی نو. اللہ اکبر اللہ لمن کان یؤمن باللہ والیوم الآخر فرمایا اس بندے واسطے جڑا بندہ ہے اللہ تو آخرت دی امید رکھ دے وذکر اللہ کثیرا اور اللہ رب العزت نو بڑا یاد کردا وے دن بھی یاد کردا ہے اللہ نو تے رات بھی اللہ نو یاد کردا وے. اللہ اکبر اللہ فرمایا سی اس بندے واسطے اسی اللہ دے پیغمبر دی زندگی نو بہترین نمونہ بنا چڑھیا وے. اللہ دے قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ فرمایا کہہ دیجئے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ دے نال محبت کر دے جے، اگر اللہ دے نال پیار دا دعویٰ کر دے جے، فاتبعونی یحببکم اللہ، فرمایا میری اتباع کرو، میری فرما برداری کرو، میری پیروی کرو، میریاں اداواں ول ویکھو، میرے نقش قدم تے چلو۔ اللہ اکبر، اللہ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، جدو تسی اللہ دے پیغمبر دے نقش قدم تے چلو گے، اللہ دے پیغمبر دی زندگی نو اپنے واسطے نمونہ بناؤ گے، فرمایا پھر میں اللہ تہاڈے نال پیار کرنا شروع کر دواں گا، محبت کرنی شروع کر دواں گا، کلا پیار نہیں کراں گا، ویغفر لکم ذنوبکم، میں اللہ تہاڈے گناہاں نو اپنی رحمت نال معاف کردا جاواں گا، واللہ غفور الرحیم، میں اللہ بخشن والا بھی ہوں، میں اللہ مہربان بھی ہوں۔ قرآن دیاں دو آیتاں نے، ان قرآن دیاں دو آیتاں دے اندر نہ اللہ رب رحمان نے پہلی آیت دے اندر دسیا وے، اوہ لوگوں میرے نبی دی زندگی تواڈے واسطے نمونہ وے، میرے نبی دی زندگی آئیڈیل وے، میرے نبی دی زندگی رول ماڈل ہے، میرے نبی دی زندگی تواڈے واسطے مشعل راہ وے۔ دوسرے نمبر تے اگر تسی اللہ دے پیغمبر دے نقش قدم تے چلو گے، رب دی محبت لب جائے گی، رب دا پیار لب جائے گا، رب دی محبت لب جائے گی، گناہ معاف ہوندے جان گے، اللہ راضی ہو جائے گا، اللہ تہاڈے اوتے خوش ہوندا چلا جائے گا۔ اللہ اکبر، اللہ قرآن دیاں دو آیتاں تہاڈے سامنے پڑھیاں نے، آئی اللہ دے پیغمبر دی زندگی دی طرف ویکھیے نا، میرے نبی علیہ السلام دی زندگی کنج دی سی، اللہ دے پیغمبر نے اپنی راتاں کنج گزاریاں نے، تہاڈی بھی رات گزر دی ہے تے میری بھی رات گزر دی ہے، کوئی غریب بندہ ہے تے دی بھی رات گزر دی ہے، کوئی امیر بندہ ہے تے دی بھی رات گزر دی ہے، ہر بندے دی رات گزر دی ہے، لیکن قسمتاں والا نصیباں والا یہ بندہ ہے جس بندے دی رات گزر دی ہے تے آمینہ دے دلے یتیم جیسی گزر دی ہے، میرے نبی جیسی گزر دی ہے۔ اللہ اکبر، اللہ آئیے ذرا توجہ کریا جے، رات دا وقت ہو جاندا وے نا، رات دا وقت اسلامی طریق کے مطابق ہے، جڑے اسلامی مہینے نے محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، ذوالقعدہ، ذوالحجہ، اے جڑے مہینے نے انہاں دے وچوں ذوالقعدہ دا مہینہ جا رہا وے۔ اللہ اکبر، اللہ تے اسلامی طریق جڑی ہے نا رات مغرب تو بعد بدلیا کر دیے۔ اللہ اکبر، اللہ اسی اللہ دے پیغمبر دی رات دا آغاز جڑا ہے نا مغرب تو شروع ہو جاندا وے، اسی مغرب تو انشاءاللہ شروع ہونا وے۔ اللہ دے پیغمبر دی رات کنج دی سی، میرے نبی رات کنج گزاریا کر دے سی۔ آئیے ذرا توجہ کریا جے، روایت سلسلۃ الصحیحہ دے اندر صحیح ابن حبان دی روایت ہے، میرے نبی دے صحابی حضرت عبداللہ مزنی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے فرمان دے نے کہ جدو مغرب دی اذان ہو جاندی ہے نا، توجہ کریا جے، جدو مغرب دی اذان ہو جاندی ہے نا تے مغرب دی اذان تو بعد اللہ دے پیغمبر دا معمول کی سی، حضرت عبداللہ مزنی فرمان دے نے صلی قبل المغرب رکعتین، اللہ دے پیغمبر علیہ السلام مغرب دی اذان تو بعد، فرضاں تو پہلے، اذان تو بعد تے فرضاں تو پہلے اللہ دے پیغمبر دو رکعتاں ادا کریا کردے سی۔ اے میرے نبی دا معمول ہے، میرے نبی دی رات دا آغاز ہو گیا وے، میرے نبی دی رات دا آغاز
آغاز جندہ اب مغرب دی اذان ہو جاندی آپ 2 رکعتاں پڑھ دے رکعتاں پڑھ کر کے پھر اللہ دے پیغمبر مغرب دی نماز نو ادا کریا کردے سی دوسری روایت تے ذرا توجہ کریا جے روایت سے ابن خزیمہ دی روایت مسند احمد دے اندر روایت سنن نبی داؤد دے اندر صحیح ابن حبان دے اندر سلسلہ الصحیحہ دے اندر صحیح البخاری دے اندر میرے نبی دے صحابی حضرت عبداللہ مزنی فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے صلو قبل المغرب صلو قبل صلاة المغرب فرمایا نماز مغرب تو پہلے فرمایا نماز ادا کریا کرو نا میرے نبی دا معمول سی اللہ دے پیغمبر مغرب دی اذان تو بعد فرضہ تو پہلے اللہ دے پیغمبر 2 رکعتاں اللہ دے پیغمبر ادا کریا کرتے سی کوئی لوگ انتے نے کچھ لوگ انتے نے جدے مغرب تو پہلے 2 رکعتاں ادا کرن تو منع کر دے رہے اللہ اکبر اللہ ہے حالانکہ میرے نبی دا معمول سی اللہ دے پیغمبر دی رات دا آغاز اگر ہو رہی آئے تے نماز تو ہو رہی آئے میرے نبی نے نماز پڑھ لئیے نماز واسطہ جا گئے نے مغرب دی نماز دا ٹائم ہو گیا بے آپ نے 2 رکعتاں ادا کی تھیاں نے 2 رکعتاں ادا کرن تو بعد پھر اللہ دے پیغمبر مصلی تے تشریف لے کر کے آ جاندے سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام روایت مسند احمد دے اندر سنن نسائی دی روایت ہے میرے نبی دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے ما صلیت وراء احد اشبہ صلاۃ برسول اللہ صلی اللہ علیہ وسلم من فلان فصلینا وراء ذلك الانسان یعنی عمر بن عبد العزیز فرماندے نے حضرت ابو ہریرہ 5374 حدیثہ دے راوی حضرت ابو ہریرہ فقیہ امت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دے پیچھے نماز پڑھی ہے حضرت عمر بن عبد العزیز نو میں دیکھیا بڑے بڑے تابعی گزرے نے عمر بن عبد العزیز حضرت عمر دی نسل دے وچوں عمر بن عبد العزیز کہن والے نے آکھیا اگر نہ ثانی عمر اگر کسے نے ویکھنا ہے تے عمر بن عبد العزیز نو ویکھ لوے تقوی دا پہاڑ عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ حضرت عمر بن عبد العزیز دے پیچھے حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نماز پڑھی ہے نماز پڑھن تو بعد فرماندے نے اے لوگو اگر سب نالوں زیادہ ہے اللہ دے پیغمبر دے مشابہ اگر میں کسے دی پیچھے نماز پڑھی ہے او عمر بن عبد العزیز ہے جیتی نماز سب نالوں زیادہ اگر مل دیئے تے کالی کملی والے پیغمبر دے نال مل دیئے عمر بن عبد العزیز او بندہ وے جیدی سب نالوں زیادہ نماز اگر کسی دے نال مل دیئے تے اللہ دے پیغمبر دے نال مل دیئے ایک کون کہہ رہا ہے جیڑا میرے نبی دے پیچھے نماز پڑھدا سی جندہ نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حضرت ابو ہریرہ دی گواہی فرماندے کی نے کہ میں عمر بن عبد العزیز نو دیکھیا وَيَقْرَعُ فِي الْمَغْرِبِ بِقِصَارِ الْمُفَصَّلِ کہ حضرت عمر بن عبد العزیز مغرب دی نماز دی اندر عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ مغرب دی نماز دی اندر سورہ ادھر میرا لکھو سورہ بینہ تو لے کر کے سورہ ناس تک حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ مغرب دی نماز دی اندر چھوٹیاں سورتاں حضرت عمر بن عبد العزیز پڑھیا کرتے ہیں حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے پیغمبر دا اکثر معمول ایسی کہ آپ بھی سورہ بینہ تو جو شروع دیا نے چھوٹیاں سورتاں آپ سورہ مغرب دے اندر پڑھیا کرتے ہیں یہ میرے نبی دا کی سی
ادھر میرے ویکھو تانوں گل دی انشاءاللہ سمجھ آئے گی. میرے نبی دا معمول اے سی کہ آپ مغرب دی نماز دے اندر چھوٹیاں چھوٹیاں سورتاں اللہ دے پیغمبر علیہ السلام نماز دے اندر پڑھایا کرتے سی. بعض روایت دے اندر آندا ہے آپ نے سورۃ طور بھی پڑھی, اور ایک روایت دے اندر آندا ہے کہ اللہ دے پیغمبر نے جڑی آخری نماز اپنی زندگی دی مغرب دی جڑی آخری نماز آپ نے مغرب والی پڑھائی ہے نا, او دے اندر آپ علیہ السلام نے سورہ مرسلات دی تلاوت کی. لیکن بہرحال کوشش کرنی چاہیے کہ مغرب دی نماز دے اندر اسی چھوٹیاں صورتاں پڑھیے اللہ تاکہ اللہ دے پیغمبر دے مشابہ ساڈی نماز ہو سکے. اللہ اکبر اللہ اللہ. اور پھر آپ علیہ السلام دے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, روایت غالباً صحیح مسلم دے اندر, سنن ابن ماجہ دے اندر, حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کہ اللہ دے پیغمبر جدوں مغرب دیاں جڑیاں بعد والیاں دو سنتاں نے نا, او دے اندر آپ علیہ السلام سورۃ قل یا ایھا الکافرون اور اللہ دے پیغمبر دوسری رکعت دے اندر سورہ اخلاص پڑھیا کرتے تھے. گل دی سمجھ آ رہی ہے نا؟ او گل دی سمجھ آ رہی ہے. مغرب تو پہلے ٹائم مل جائے تو دو سنتاں پڑھ لینی چاہیے, پڑھ لینا چاہیے. کئی منع کرتے ہیں بھائی, منع کرتے ہیں, منع کرنے کا کوئی جواز نہیں ہے. باقاعدہ آپ علیہ السلام دی حدیث موجود ہے کہ آپ نے فرمایا, میں دو حدیثاں تہاڈے سامنے پڑھیاں نے, کہ آپ نے فرمایا کہ مغرب تو پہلے دو رکعتاں پڑھ لیا کرو, ٹھیک ہے نا. نماز بھی ہو گئی, اور نماز تو بعد جڑی دو سنتاں نے او دے اندر آپ دا معمول ایسی آپ قل یا ایھا الکافرون سورت اور سورۃ اخلاص پڑھیا کرتے سی. اے میرے نبی علیہ السلام دی مغرب دی نماز ہو گئی, میرے نبی دی مغرب دی, او بول نبی دی مغرب دی نماز ہو گئی. آپ علیہ السلام دا اے معمول سی. اللہ اکبر اللہ اللہ. کہ میرے نبی دی رات دا آغاز مغرب دی نماز تو ہویا ہے, میرے نبی دی رات دا آغاز کدوں تو ہویا ہے, نماز تو نماز پڑھی ہے نا آپ نے, رات دا آغاز ہو رہے ہے. کیسی گل ہے بھیا, کیسی گل ہے, اللہ دی قسم ہے. رات دا آغاز بھی ہو رہا ہے تے نماز ہو رہا ہے, تے صحابہ میرے نبی دے پیچھے پڑھ دے. سبحان اللہ, کیسی گل ہے بھائی. اللہ اکبر اللہ اللہ. تے نماز پڑھ کے آپ کریا کی کرتے سی, آپ کی کریا کرتے سی, آپ دا معمول کی ذرا توجہ کرنا. ایک چھوٹی حدیث پڑھ کر کے سنانا چاہنا, ذرا توجہ کرنا. روایت صحیح مسلم دے اندر حضرت عبد الرحمن بن ابی بکر سب کہہ دے رضی اللہ تعالی عنہ, یہ حضرت عبد الرحمن بن ابی بکر حضرت ابو بکر دے صاحبزادے, حضرت ابو بکر دے صاحب ذرا توجہ کرنا. اللہ دے نبی تو درود پڑھو, جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیغمبر دے صحابی حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے, ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام دے کول حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نے, مغرب دی نماز ادا کیتی ہے. اللہ اکبر اللہ اللہ. مغرب تو بعد حضرت ابو بکر اللہ دے پیغمبر دے گھر دے اندر موجود نے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اور میرے نبی علیہ السلام نے مغرب تو بعد کھانا کھاتا وے, میرے نبی نے کھانا کھاتا وے. پھر ان دے تو بعد اللہ دے پیغمبر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر, اس گھر دے اندر اپنی جگہ دے اوتے بیٹھے رہے. بیٹھے رہن تو بعد پھر عشاء دی نماز دا ٹائم ہو گیا وے. اللہ دے پیغمبر پھر عشاء دی نماز واسطے نکل پے نے. اوے لوگوں پتہ کی چلدا وے, میرے نبی دا معمول ایسی کہ اللہ دے پیغمبر علیہ السلام اللہ دے پیغمبر مغرب دی نماز تو بعد کھانا کھایا کرتے سی. اللہ دے پیغمبر روٹی کھایا کرتے سی. اللہ اکبر اللہ اللہ. صحیح وقت جیڑا ہے شام دا کھانا کھان دا جیڑا وے وہ مغرب تو بعد دا وقت ہے. لیکن افسوس دی گل ہے ساڈے گھراں دے وچ بھانڈے ہی ادوں کھڑکدے نے جدوں رات 12 بج جاندی. جدوں رات 12 بجدے نا پھر ساڈے گھر دے وچ بھانڈے کھڑکدے نے. خیر نا ہاں تے او ساڈے پنڈاں والے جدوں رات نوں 12 بج جاندے نا بھانڈے کھڑکنا او آندے لگدا پکی گل ہے بلا پی گیا. بلا یا بلی بھانڈے کھڑکاون ڈئی ہے, اداں ہی ہے نا. تے انہاں نوں کی آکھیے جڑے رات نوں بھانڈے کھڑکاوندے نے اودوں انہاں دے چولہے چلدے نے رات نوں 12 بجے تو بعد. یہ کی ہو رہا جی, یہ شام دی روٹی کھائی جا رہی. میدا بھی خراب, اندر بھی خراب. کی ہے جی, کو میدے دا مریض, کو فلاں شاہ دا مریض, کو فلاں شاہ دا مریض. باجی جدو ٹائم نہ روٹی نہیں کھانی, رات نوں 1 بجے کی کھا رہا جی, میں تے برگر کھا رہا, شوارما کھا رہا, پیزا کھا رہا, فلانی شاہ کھا رہا. یہ کی, یہ اندر جا کے ہضم ہو جائے گا.
او باجی میرے نبی دا معمول اے سی دیکھو اللہ نے میرے نبی دیاں کیڑیاں چیزاں نو اللہ دی قسم ایک ایک بات نو ایک ایک ادا نو اللہ رب العزت نے امتیاں واسطے اللہ دی قسم محفوظ کیتا ہے کہ میرے نبی دا معمول اے سی مغرب تو بعد اب بولو تے ازی مغرب تو بعد ساڈا دوپہر دا کھانا ہوندا ہے مغرب تو بعد ساڈا دوپہر دا کھانا ہوندا ہے باجی یہ میرے نبی علیہ الصلوۃ والسلام ویسے اگر تسی دیکھو نا طبی لحاظ دے نال بھی تے اے جڑا رات نو 11 12 بجے 1 بجے کھانا کھانا ہے بندے واسطے ویسے نقصان دے تے میرے نبی کلے نبی نہیں سی اللہ دی قسم ہے میرے نبی سب تو بڑے حکیم بھی سی طبیب بھی سی او طبیب آیا نا انہیں کہا میں تہاڈا علاج کرنا ہے ہائے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا علاج کرنا ہے بیٹھ جا بیٹھ گیا آپ علیہ الصلوۃ والسلام نے خطبہ پڑھنا شروع کر چھڑیا کیڑا خطبہ او کہ انہوں پتہ ہے کیڑا خطبہ نہیں پتا چلو سن لو ہن پھر میں کہے بڑے تڑ کو پوچھوں گا بھی کیڑا خطبہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا خطبہ پڑھنا شروع کر چھڑیا اوہی جڑا میں اج جدوں جمعہ شروع کیتا اودوں پڑھے اوہی ہر جمعے سن دے جی شروع کر چھڑیا اندر روشن ہو گیا رونگٹے کھڑے ہو گئے کہندا ایک بار پھر پڑھ کے سنا پھر پڑھیا پھر پڑھ کے سنا پھر پڑھیا تے نال ہی پڑھ دیا ساری میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آیا کدھر سی علاج کرنا تے علاج کیدا ہو گیا اپنا علاج اپنا کرا بیٹھا آندا او تو پتہ لگا ہے او میں واقعہ میں حکیم نہیں سا بلکہ میں تے مریض ہاں اصل حکیم اصل طبیب اگر ہے وے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ اللہ اس تو پتہ کی چل رہا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام حکیم بھی سی اللہ دے پیغمبر طبیب بھی سی تے اج دی بولی بول رہی ہے اللہ دے پیغمبر ڈاکٹر بھی سی اللہ نے نبوت دے نال بھی سرفراز فرمایا سی اللہ نے ہر چیز اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دو اپنے محبوب پیغمبر کو اللہ نے عطا فرمائی سی اللہ اکبر اللہ اللہ تے میرے نبی دا معمول ہے سی کہ اللہ دے پیغمبر مغرب دی نماز تو بعد اللہ دے پیغمبر کھانا کھا لیا کر دے سی تے اسی بھی کھانا ہے نا انشاءاللہ مغرب تو بعد کوشش کریے نا تاکہ ساڈی بھی طبیعت سیٹ ہو جائے کہنا تے دوسری بات اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مغرب تو بعد سون تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ناپسند کریا کرتے سے مغرب تو بعد سون دے جیڑا سو گیا تم تو سنو عشاء نماز پڑھنی ہے نہیں پڑھنی انہیں رات 12 بجے اٹھ ضرور کھڑنا ہے لیکن نماز نہیں پڑھنی اللہ اکبر اللہ ذرا توجہ کرنا اللہ دے نبی تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا توجہ کریا جے اللہ اکبر اللہ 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 دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام عشاء دا ٹائم ہو جاندا اللہ دے پیغمبر دا معمول ایسی کہ اللہ دے پیغمبر مسجد دے اندر تشریف لے کر کے آ جاندے حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے روایت صحیح البخاری دے اندر حضرت براء بن عازب فرماندے نے سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقرأ فی العشاء اللہ دے پیغمبر دے کولوں میں سنیا وے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز عشاء دے اندر نہ پڑھ دے پئی سی والتین والزیتون وطور سینین وغاد البلد الامین فما سمعت احدا احسن صوتا او قراءة منه او کما قال علیہ الصلوۃ والسلام اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت براء بن عازب فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں عشاء دی نماز دے اندر سورہ والتین سنی ہے اللہ دے نبی نے سورہ والتین عشاء دی نماز دے اندر پڑھی ہے اور پتہ کی فرماندے نے فما سمعت احدا احسن صوتا او قراءة منه کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نالوں بد کر کے خوبصورت آواز میں آج تک کسی دی نہیں ویکھی جنی خوبصورت جنی حسین و جمیل اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آواز ہی اللہ اکبر اللہ لائے آج کوئی قاری قرآن دی تلاوت کرے نہ تے دل کرتے سن دے جائیے اللہ اکبر اللہ اللہ ایمان تازہ ہو جاندہ بے لیکن قربان جاوا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو نماز پڑھیا کرتے سی میرے نبی دے یار سنیا کرتے سی اللہ اکبر اللہ لائے اور میرے نبی علیہ الصلوۃ والسلام دے
جزا بھی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ مسجد نبوی دے اندر تشریف لے کر کے آگئے رہے. حضرت امام عبد الرحمن بن عمرہ رضی رحمہ اللہ فرمان دے رہے ایک دن حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اج مسجد دے اندر تشریف لے کر کے آئے رہے. آ کر کے ایک جگہ دے اتے بیٹھ گئے رہے. اللہ اکبر اللہ ہے تے نال پتہ کی فرماندے نے فرماتے نے یا بنا اخی اوے میرے بھتیجے امام عبد الرحمن اوے عبد الرحمن میں اللہ دے پیغمبر دی تینوں حدیث نہ سناواں میں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا وے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے آقا فرماندے نے من صلی العشاء فی جماعت فکأنما قام نصف اللیل ومن صلی الصبح فی جماعت فکأنما صلی اللیل کلہ او کما قال علیہ الصلوۃ والسلام. میرے نبی نے فرمایا آقا فرماندے نے او بندہ جس بندے نے عشاء دی نماز جماعت دے نال ادا کر چھڈی ہے اسلام نگر دے رہن والے ادھر توجہ کریا جے. فرمایا او بندہ جس بندے نے عشاء دی نماز جماعت دے نال پڑھی ہے فرمایا جماعت دے نال نماز پڑھ لئی ہے. فرمایا او بندہ وے جس بندے دے نام اعمال دے اندر نہ اللہ رب العزت نے ادھی رات قیام کرم دا اللہ ثواب لکھ دیندا وے. فرمایا جیڑا بندہ پھر فجر دی نماز جماعت دے نال پڑھ لیندا ہے جماعت دے نال پڑھ لئیے. فرمایا او بندہ وے جس بندے نے فرمایا عشاء دی نماز جماعت نہ پڑھی ہے اج فجر ہو گئی ہے فجر دی نماز جماعت نال پڑھ لئیے. فرمایا او بندہ وے جڑا رات نو سو گیا وے انہیں رات اٹھ کر کے قیام نہیں کیتا رکوع نہیں کیتا صرف عشاء تے فجر جماعت نال پڑھی ہے. فرمایا اللہ ادھر اتنا پیار کردا ہے اتنی محبت کردا وے اللہ ادھر نام اعمال دے اندر پوری رات قیام کرم دا اللہ ثواب عطا کر چھڑدا ہے. جیڑا عشاء دی نماز تے فجر دی نماز جماعت نہ پڑھدا ہے اللہ ساری رات اللہ قیام کرن جتنا اللہ ثواب عطا کر دیندا. وہ انجی جنے عشاء دی نماز بھی جماعت نہ پڑھ لی فجر بھی پڑھ لی وہ انجی حالانکہ جا کے سو گیا لیکن اللہ نو ایڈا پیارا لگدا وے اللہ اے نام اعمال دے اندر ساری رات اللہ قیام کرن جتنا اللہ ثواب لکھ دیندا ہے. اے میرے نبی دا معمول ہے سی کہ آپ عشاء دی نماز او بولو پڑھیا کرتے سی جماعت نہ پڑھے کرتے سی. معمول ہے سی کہ عشاء دی نماز او بولو اے سارے سو گئے جے او میں نو پتا ہے اتھے جننے گھندے نے او میں نو پتا ہے یہ بھی پتا ہے ساڑی نماز عشاء دی جڑی ہے نا وہ ادھی کہ ڈرامے اندر ضائع ہو جاندی ہے ادھی گھور کے ہو جاندی ہے. کوئی ٹردا پھردا کوئی بازاراں چ بیٹھا کوئی اوتھے بیٹھا کوئی لڈو کھیڈن ڈیا کوئی تاش کھیڈن ڈیا کوئی کچھ کرن ڈیا عشاء دی نماز ہو رہی ہے کی ہو رہا جی لاگے تاش کھیڈی جا رہی ہے. یہ ساڈا معمول ہے. اسی کون مسلمان اسی کون جنت دے ٹھیکیدار اسی کون ساڈے کول سارا کچھ تے نماز عشاء دی ہون رہی ہے. او میں نا ساڈے فیصلہ آباد دے میں کافی دیر پہلے نا ایک جگہ دے اوتے تقریر کر کے 2-3 دفعہ او مینوں ساتھیاں دسیا جڑا مسجد دا جڑا مین خزانچی ہے نا خزانچی او ادھروں نماز ہون رہی ہوندی ہے مسجد دے وچ دکاناں کڈیاں نے انہاں نے مسجد دے وچ دکاناں کڈی او دکان تے بیٹھا اخبار پڑھدا ہوندا ہے کدی کچھ کر رہا ہوندا ہے. یہ کون ہے مسجد دا مین خزانچی اندر جماعت ہونی باہر اخبار پڑھ دے. یہ ساڈی صورت حال ہے. جدوں پوچھ لو تے ساڈے تو بڑا مفتی بھی جمیا ہی کوئی نہیں اج تک یہ مان جڈے وڈے ہی مفتی ہیں. اللہ اکبر اللہ اللہ. ساڈیاں نمازاں ساڈی عشاء دی نماز انج ضائع ہوندی ہے اسی کدی خیال نہیں کیتا. جیڑا موبائل تے لگا نا موبائل تے لگا جیڑا چونک چ بیٹھا نا چونک چ بیٹھا جیڑا منجے تے بیٹھا منجے تے بیٹھا جیڑا لڈو کھڈنا لڈو ہی کھڈی جان ڈیا جیڑا تاش کھڈن ڈیا تاش کوئی پتہ نہیں اذان ہوئی ہے کی ہے ساڈی زندگی کنج گزرتی جا رہی ہے کوئی پتہ نہیں کوئی فکر نہیں.
تے لیکن میں قربان جاواں میرے نبی دا معمول ایسی آپ مغرب تو بعد کھانا کھاندے تھوڑی دیر بیٹھ دے پھر آپ آ کر کے عشاء دی نماز ادا کر اے میرے نبی دا کی سی معمول سی میرے نبی دا اے میرے نبی علیہ السلام دا روزانہ دا معمول سی کہ آپ عشاء دی نماز پڑھیا کر دے سی ذرا توجہ کرنا اللہ دے نبی تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دل توجہ کرے آجے اللہ دے پیغمبر علیہ السلام بری شادی نماز ادا کرن تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام دا ایک حدیث مبارکہ دے اندر آمدہ ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام رات نو اللہ دے پیغمبر سورہ ملک دی تلاوت کریا کرتے سی اور نال اللہ دے پیغمبر علیہ السلام سورہ سجدہ دی اللہ دے پیغمبر تلاوت کریا کرتے سی اللہ اکبر اللہ اور میرے نبی علیہ السلام دی ایک حدیث ذرا توجہ کریا جے میرے نبی علیہ السلام نے کچھ باتاں بھی سانو سکھائیاں نے وہ کیڑیاں باتاں اللہ دے پیغمبر نے سانو سکھائیاں نے حضرت جابر رضی اللہ تعالیٰ نو اس حدیث پاک دے راوی نے روایت صحیح البخاری دے اندر آندی ہے میرے نبی علیہ السلام نے فرمایا اوے لوگو جدو رات دا وقت ہو جاوے نا جدو رات دا وقت ہو جاوے فرمایا جدو اندھیرا چھا جاوے نا فرمایا اپنے بچیاں نو باہر نہ نکالیا کرو اپنے بچیاں نو باہر اپنے گھروں نہ نکالیا کرو فرمایا اپنے گھر دے اندر اپنے بچیاں نو روک کر کے رکھیا کرو کیوں کس واسطے فَإِنَّ الشَّيَاطِينَ تَنْتَشِرُ حِينَئِذٍ فرمایا اس وقت دے اندر شیاطین تے جڑے جنات فرمایا زمین دے اتے پھیل جاندے نے فرمایا زمین دے اتے پھیل جاندے نے اس واسطے اپنے بچیاں نو رات دے وقت اپنے گھر دے وچوں باہر نہ نکالیا کرو کتنیاں اللہ دی قسم حکمتاں نے اللہ دے پیغمبر علیہ السلام دیاں باتاں دیا ہے اللہ اکبر اللہ اور میرے نبی علیہ السلام نے فرمایا ہے وہ لوگوں جدو اپنے گھر دے اندر رات کو داخل ہونا ہے نا جدو عشاء دی نماز تو فارغ ہو کر کے اپنے گھر دے اندر جانا وے فرمایا اللہ دا نام لے کر کے اپنے گھر دے دروازے نو اچھے طریقے دے نال لاک کر لینا وے اچھے طریقے دے نال بند کر لینا وے واہ کالی کملی والے پیغمبر تیری عظمتاں تو قربان جاواں امتیاں دا اتنا فکر اللہ دے پیغمبر علیہ السلام نو یہ میرے کسی امتی نو کوئی نقصان نہ پہنچ جاوے آقا کی فرمایا وے آقا فرمان دے نے رات دے وقت نہ اپنے دروازے نو اچھے طریقے دے نال بند کر لیا کرو اپنے دروازے نو لاک کر لیا کرو اور میرے نبی علیہ السلام نے فرمایا ہے آقا فرمان دے دے اپنا جڑا توشہ دہن ہے نا اپنا جڑا پانی والا کوئی بھی برتن ہے فرمایا انہوں اللہ دا نام لے کر کے انہوں بند کر لیا کرو اللہ اکبر اللہ اور میرے نبی علیہ السلام نے فرمایا ہے آقا فرمان دے نہیں اپنے کھانے والے جڑے برتن ہے فرمایا انہوں نے اچھے طریقے دنال ڈھانپ لیا کرو رات دا وقت ہے وہ میرے نبی علیہ السلام تربیت کرتے پہلے لوگوں رات دا وقت ہو جاوے اپنے برتنوں نو اچھے طریقے دنال ٹک کر کے سویا کرو نا اللہ اکبر اللہ دے پیغمبر جی اگر رات نو دروازہ بند کر کے سوئیں اگر رات نو اپنے پانی والے برتن جڑے نے اللہ اکبر اللہ انہوں بند کر کے سوئیں اپنے کھانے والے برتن جڑے نے انہوں ٹک کر کے سوئیں اللہ اکبر اللہ سونے آئی دا پیدا کیے تے نقصان کیے میرے نبی نے فرمایا میرے نبی دے صحابی حضرت جابر فرمان دے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے آقا فرمان دے نے ہوئے لوگوں پورے سال دے اندر اسلام نگر دے رہن والے توجہ کریا جے فرمایا پورے سال دے اندر ایک رات جدی آمدی ہے جس رات دے اندر وباما اتر دیاں نے جس رات دے اندر بیماریاں اتر دیاں نے وباما اتر دیاں نے فرمایا وباما جدو اتر دیاں نے پورے سال دے اندر ایک رات جدی آمدی ہے اس رات دے اندر فرمایا وباما اتر دیاں نے اگر برتن کھلے ہو جاننا ہے اگر پانی والا برتن کھلا ہوئے فرمایا وباما بیچ داخل ہو جاندیاں نے اگر کھانے والے برتن
اگر ہانڈی بنائی ہوئی ہے اگر ٹکڑ کھلا رہ گیا ہے تے وباواں دے اندر داخل ہو جاندیاں نے فرمایا تسی وباواں دے کولوں بچ جاؤ تسی بیماریاں دے کولوں بچ جاؤ کتے تواڈے جسم نو بیماری نہ لگ جاوے اللہ اکبر اللہ فرمایا اس واسطے اپنے برتناں نو اچھے طریقے دے نال بند کر کے سویا کرو ٹک کر کے سویا کرو لیکن ساڈی صورتحال اللہ دی قسم مختلف ہے اسی رات نو کھا پی کے برتن جڑے نے کچن دے اندر رکھ دینے آئے کہ یہ جی انجی لپڑے ٹپڑے برتن جڑے نے کچن دے اندر ویسے ہی پے ہوئے نے کہ یہ جی صبح نو اٹھ کر کے جنی کو ضرورت ہے وہ نک تو لوانگے نانا سونے اللہ دے پیغمبر نے کی دسیا وے ایک رات وباواں والی رات پورے سال دے اندر نازل ہوندی ہے یہ دے اندر وباواں اتر دیاں نے وباواں اتر دیاں نے اللہ اکبر اللہ میرے نبی دی ایک بات دے اندر اللہ دی قسم ہے میرے رب نے کمال درجے دیاں حکمتاں رکھ چھڑیاں نے اللہ اکبر اللہ اج تو بعد جدوں بھی سونا ہے اپنے گھر دا دروازہ بند کر کے سونا وے اپنے گھر نو اچھے طریقے سے لاک کرنا وے لاک کرن تو بعد اپنے گھر دے برتن جڑے نے اچھے طریقے سے بند کر دینے نے اپنے جناب گھر دے جڑے برتن ہے انہاں نو اچھے طریقے سے ڈانپ دینا وے اپنے پانی والے برتن جڑے نے کوئی کینی وغیرہ وے یا کوئی بھی چیز ہے انہوں اچھے طریقے سے ڈانپ دینا وے اے میرے نبی نے سانو دسیا وے اس پیر نے سانو دسیا وے اس مرشد نے سانو دسیا وے اس رابر نے سانو دسیا وے جیسے رابر ورگا رغبت اللہ دی قسم ہے میرے رب نے کدی بھی نہیں بنایا ہے اللہ اکبر اللہ ہے اسی میں نہیں انہوں اپنا رغبر بنیا ہے اپنا پیشوا بنیا ہے اللہ اکبر اللہ ہے پھر اس واسطے میں محبت نال کہنا چاہنا وا اساں دل وچ ایک نو بسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو بسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اوے تو کی جانے آقا دی کڈی اونچی شان تو کی جانے آقا دی کڈی اونچی شان صفتاں پیا کردا رب رحمان اوے خود پلکاں تے او خود پلکاں تے رب نے بلا لیا او سونا پیر اساں مدنی بنا لیا اوے بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا گل دی سمجھ آ رہی ہے کہ ستے جے سارے اے بلال ویلا کنا گیا ویلا اے سمجھ لو بھی تانوں صرف نا ٹیسٹر ہی لانا ہے اے بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڈیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا اوے پل تے کولیا تے خود نو لٹایا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو بسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اوے کنا دا کھانا سونے جابر پکایا تنا دا کھانا سونے جابر پکایا ہانڈی وچ لب جدوں سونے نے پایا اوے کھانا 1400 اوے کھانا 1400 صحابیاں نے کھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک
ਨੂੰ ਵਸਾ ਲਿਆ ਸੋਹਣਾ ਪੀਰ ਅਸਾਂ ਮਦਨੀ ਬਣਾ ਲਿਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम जरा तवज्जो करो अल्लाह दे नबी अलैहि सलातो सलाम फिर की करया करते सी अल्लाह दे नबी अलैहि सलातो सलाम वुजू करया करते सी नमाज तो बाद दरवाजा चरवाजा बंद अपने बर्तन शर्तन ढक ढुक करके फिर आप आउंदे आके वुजू करदे केड़ा वुजू भला ओ पता है केड़ा वुजू ओ पता है भुल गए सारे वुजू दा ही नहीं पता ओए अल्लाह धड़ते रहम कर दे वुजू आ ही वुजू होर कोई हुंदा कि एक ही है ओ बोलो एक ही है ना वुजू ते वुजू करया करदे सी आप वुजू करया करदे वुजू करके आप अलैहिस्सलातो वस्सलाम दाई करवट लेके आप अलैहिस्सलातो वस्सलाम लेट जाया करदे लेटन तो बाद फिर आप की करया करदे आप अलैहिस्सलातो वस्सलाम फिर सूरह फलक आउंदी है ओ बोलो माशाअल्लाह सूरह नास सूरह इखलास माशाअल्लाह तीने सूरतां होंदियां ने जिन्हों ते होंदियां मुबारकबाद जिन्हों नहीं होंदियां उन्होंने अफसोस करना चाहिए अपने आप ते ए ਜਿਹੜੀਆਂ ਤਿੰਨ ਸੂਰਤਾਂ ਨੇ ਨਾ ਆਪ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਪੜਿਆ ਕਰਦੇ ਮਾਮੂਲ ਹੈ ਸੀ ਆਪ ਪੜਿਆ ਕਰਦੇ ਪੜ ਕੇ ਆਪ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਆਪਣੇ ਹੱਥੇ ਫੂਕ ਮਾਰਦੇ ਇਧਰ ਮੇਲ ਵੇਖੋ ਆ ਤਰੀਕਾ ਦੱਸਣ ਲਿਆ ਜੇ ਆਪ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੀ ਰਾਤ ਕਿੰਜ ਦੀ ਸੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮਾਮੂਲ ਕੀ ਸੀ आप तीन दफा सूरत फलक नास तीन दफा पढ़ा करते पढ़ के फिर करते हर बारी आप पढ़ा करते पता की करते फूक मार के चेहरे ते सिर ते फिर जिस्म दे अगले साइड ते सारे फिर आप जिथों तक हाथ जांदा पीछे अच्छे तरीके नाल पूरे जिस्म दे उत्ते की करदे हाथ फेर लेंदे ये मेरे नबी दा की सी मामूल है सी आप अलैहिस्सलातु वस्सलाम फिर आप की करया करते आयतुल कुर्सी पढ़या करते आउंदी है माशाअल्लाह नहीं आउंदी तो याद करो आयतुल कुर्सी पढ़या करते सी ये पता केड़ी आयतुल कुर्सी ओए आयतुल कुर्सी बड़े नसीबां वाली जी अल्लाह दी कसम है बड़े नसीबां वाली बड़े मुकद्दरां वाली जी आयतुल कुर्सी है हदीस दे अंदर आंदा ओ अल्लाह दे पैगंबर है ना फतराने दे वास्ते अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अबू हुरैरा नु ना निगरान बनाता ओ हजरत अबू हुरैरा मौजूद सी शैतान आ गया बंदे दी शक्ल ओ आन के चोरी करन दी कोशिश की हजरत अबू हुरैरा भज के फड़ लिया आ जा भाई कहंदे यार तेरी मेहरबानी ने मेरे निके निके बच्चे ने ते मेरी जान छड़ दे ते मैं अज तो बाद नहीं मैं आवांगा ओ बड़े तरले शैतान मारे ठीक है जी जाके अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दस्या अल्लाह दे नबी इंज मसला बन गया फरमाया अबू हुरैरा आज फिर आएगा अबू हुरैरा फिर चल गया दूजे दिन फिर होते मिन्नतां तरले छड़ दे यार निके निके बच्चे ये है वो फलाना ढिंगड़ा गल्लां बातां दूजा दिन तीजे दिन आपने फरमाया अबू हुरैरा आज उन्हें फिर आना हजरत अबू हुरैरा कहंदे आज इन्हू जान नहीं देना आज जो मर्जी इन्हू छड्डना नहीं अज ये इन्ने दिन हो गए रोजाना मैनू बहाना ला के चल जांदा है इन्हू छड्डना नहीं तीजे दिन आपने फड़ लिया हजरत अबू हुरैरा ने फड़ लिया ते ओ फिर ओही तरले मिन्नतां ने आखिया तेनू अज तेनू अल्लाह दे नबी को मैं लेके ही जाना अज तेनू छड्डना नहीं जो मर्जी होवे तू जिन्ने मर्जी तरले कर दो तीन दिन हो गए बहाने मारी जाने हटदा भी नहीं बहाने भी मारी जाने तेनू अल्लाह दे नबी को लेके ही जाना कहंदा मैं तेनू एक गल दस देना वा एक ऐसी तेनू चंद ऐतां दस देना वा ओ पढ़ लिया कर शैतान चोरी नहीं कर सकदा शैतान लागे नहीं आ सकदा कोई चोर तेरे माल नू हाथ नहीं ला सकता तू बस आ कर उन्हें की करना उन्हें आखा शैतान कहंदा आयतुल कुर्सी पढ़ लिया कर शैतान ने की आखिया आयतुल कुर्सी पढ़ लिया कर कोई लागे नहीं आंदा शैतान लागे चोरी नहीं करदा अगले दिन दस्या फरमाया अबू हुरैरा आया कहंदा आया ते फरमाया अबू हुरैरा तेनू पता है कौन सी नहीं सुनिया फरमाया अबू हुरैरा शैतान सी है आया इंसानी शक्ल दे सी है शैतान है लेकिन गल तेन चंगी दस गया है शैतान ते गल चंगी दस गया है ते उस चंगी गल ते असीं अमल करना है कि कोई ना इंशाअल्लाह आखो इंशाअल्लाह हां रात नूं आयतुल कुर्सी पढ़नी है आयतुल कुर्सी भी पढ़नी है ते सूरह बकरा दी आखिरी आयत भी मेरे नबी ने फरमाया जिन्हें पढ़ लिया ना रात काफी हो जाएगी फरमाया दो जड़ियां दो आयतां ने ना
آمن رسول بما انزل الیہ من ربی المؤمنون ایڈیاں دو آیتاں نے اے بندے تو کافی ہو جان گیاں اندے تو بعد آپ علیہ السلام دا معمول ایسی کہ آپ علیہ السلام پھر سون دی دعا پڑھا کرتے سی اللہم بسمک اموت و احیا ایک حدیث دے اندر ہوندا ہے آپ علیہ السلام اپنا ہاتھ انج رکھ دے ہاتھ انج رکھ کر کے تے آپ علیہ السلام دائیں کروٹ لے کے تے آپ پڑھا کرتے سی اللہم بسمک اموت و احیا اے میرے نبی دا کی سی اے میرے نبی دا معمول سی کہ آپ علیہ السلام انج کریا کرتے سی اللہ اکبر اللہ اللہ گال لے میں نا 3-4 منٹ دی رہ گئی ذرا توجہ کرنا اللہ دے نبی تے درود پڑھو جناب محمد صلی اللہ اونچی آواز میں پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا توجہ کرتے جایا جے اللہ دے پیغمبر علیہ السلام جس بیوی دی باری ہوندی اس بیوی دے گھر دے اندر جا کر کے اللہ دے پیغمبر انج لیٹ جایا کرتے سی آرام کریا کرتے سی اللہ اکبر اللہ اللہ پھر اللہ دے پیغمبر علیہ السلام پتہ کی کریا کرتے سی اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی خالہ لگ دی جن دا نام سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر علیہ السلام دی بیوی ہے یعنی کہ حضرت عبداللہ بن عباس دے اللہ دے پیغمبر خالو لگیا کردے سی سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دی خالہ لگیا کردے سی حضرت عبداللہ بن عباس اللہ دے پیغمبر دے گھر دے اندر آئے نے رات گزارن واسطے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اللہ دے پیغمبر لیٹ گئے نے جدو اللہ دے پیغمبر لیٹ گئے نے نائے صبح دا وقت جناب رات دا آخری پہر ہو گیا وے رات دا آخری پہر ہو گیا وے اللہ دے پیغمبر علیہ السلام اٹھے نے اللہ دے پیغمبر نے اٹھ کر کے اٹھ کر کے اللہ دے پیغمبر نے مینوں بھی اٹھایا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے وضو بنا کر کے ایک حدیث دے اندر آندا ہے اللہ دے پیغمبر نے سورہ آل عمران دی آخری 10 آیتاں پڑھیاں نے پہلے اٹھ کر کے اللہ دے پیغمبر نے اپنی اکھاں تو جڑی نیند نو دور کیتا وے اللہ اکبر اللہ اللہ اودے تو بعد اللہ دے پیغمبر نے جناب سورہ آل عمران دی آخری 10 آیتاں پڑھیاں نے اودے تو بعد اللہ دے پیغمبر نے وضو بنایا وے وضو کر کے اللہ دے پیغمبر نے تہجد دی نماز شروع کر چھڑی ہے 2 رکعتاں کر کے اللہ دے پیغمبر نے 10 رکعتاں پڑھیاں نے اودے تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام نے ایک وتر پڑھیا وے وتر پڑھن تو بعد اللہ دے پیغمبر تھوڑی جے لیٹے نے اودے تو بعد فجر دی اذان دا وقت ہو گیا وے اللہ دے پیغمبر نے ہلکیاں جیاں 2 رکعتاں پڑھیاں نے اے کیڑیاں نے فجر دیاں سنتاں نے اللہ اکبر اللہ اللہ میرے نبی دا ایک یار ہے میرے نبی دا ایک یار ہے میرے نبی دا یار ہے جن دا نام حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے رازدار صحابی نے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک رات میرا دل کیتا میں اللہ دے پیغمبر دے نال جناب اللہ دے پیغمبر دے نال قیام کرنا ہے تے اللہ دے پیغمبر رات دے آخری پہر دے اندر اللہ دے پیغمبر اٹھیا کردے سی اللہ اکبر اللہ اللہ تے اندازہ لگان والے نے لگایا ہے آج دے دور دے مطابق ہن وقت دے مطابق جڑا رات آخری پہر ہوندا ہے نا گرمیاں نو 2 بجے شروع ہوندا ہے تے سردیاں نو 3 بجے شروع ہوندا وے اللہ دے پیغمبر صبح 2 بجے یا 3 بجے اللہ دے پیغمبر اٹھے نے اللہ اکبر اللہ دے پیغمبر اٹھیا کردے سی حضرت حذیفہ بن یمان فرماندے نے میں اللہ دے پیغمبر دے نال نماز پڑھنی شروع کر چھڑی ہے اللہ دے پیغمبر نے سورہ بقرہ دی تلاوت شروع کر چھڑی ہے حتیٰ کہ اللہ دے پیغمبر پڑھتے جا رہے نے حضرت حذیفہ بن یمان فرماندے نے میرے دل دے اندر آیا وے حذیفہ اللہ دے پیغمبر سوئے تا پڑھ کر کے اللہ دے پیغمبر رکوع کر لین گے سوئے تا بھی گزر گئیاں نے اللہ اکبر اللہ کر دیا سورہ بقرہ 2 سپاریاں دی پوری سورہ بقرہ اللہ دے پیغمبر نے پہلی رکعت اللہ دے پیغمبر نے پڑھ چھڑی ہے اللہ اکبر اللہ حضرت حذیفہ فرماندے
نے میں آکیا بے اوے حذیفہ لگتا ہے سورہ بقرہ پڑھ کر کے اللہ دے پیغمبر رکوع کرنے گے لیکن انج نہ ہویا ہے حضرت حذیفہ بن یمان فرماندے رہے اگے اللہ دے پیغمبر نے سورہ نساء شروع کر چھڈی ہے حتیٰ کہ کردیاں سورہ نساء پوری پڑھ چھڈی ہے پوری پڑھن تو بعد حضرت حذیفہ بن یمان فرماندے نے اجے پہلی رکعت ہے سورہ بقرہ بھی پڑھ چھڈی سورہ نساء بھی پڑھ چھڈی ہے ہن اگے اللہ دے پیغمبر نے سورہ آل عمران شروع کر چھڈی ہے وا قربان جاواں اللہ دے پیغمبر تو سورہ آل عمران بھی شروع کر چھڈی ہے حتیٰ کہ کردیاں پوری سورہ آل عمران پڑھ چھڈی ہے وہ اسلام نہ کرتے رہن والے ہو قربان جاواں اس عظیم پیغمبر تو اس عظیم پیغمبر نے پہلی رکعت اندر پہلی رکعت تے سوا 5 سپارے اللہ دے پیغمبر نے کو رکعت جی پڑھ چھڈے نے اللہ اکبر اللہ حضرت حذیفہ بن یمان فرماندے نے پھر رکوع کر چھڈیا بے اللہ دے پیغمبر نے جڈا لمبا قیام کیتا سی اللہ دے پیغمبر نے اوڈا لمبا رکوع کیتا بے پھر اللہ دے پیغمبر نے اوڈا لمبا سجدہ کیتا بے اوے اندازہ لگاؤ میرے نبی دی نماز اللہ دے پیغمبر دی نماز کتنی خوبصورت نماز ہوئے گی ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اللہ رب العزت نے تواڈے اگلے پچھلے سارے گناہ معاف کر چھڈے نے سونیا تسی معصوم عن الخطا پر ایڈا لمبا قیام دا کی معنی پیر سج جاندے سی پیراں تے برم پہ جاندے سی اللہ دے پیغمبر دے ایڈی لمبی نماز اللہ دے پیغمبر پڑھیا کردے سی پیر سج جایا کردے سی ماں جی عائشہ نے پوچھ لیا نا میرے نبی نے ایک جملہ بولیا بے آقا فرماندے نے نی عائشہ افلا اکون عبدا شکورا نی عائشہ تو پوچھ دیئے ایڈا لمبا قیام ایڈا لمبا رکوع پیر سج جام دا کی معنی پوچھ دیئے نی عائشہ جس رب نے منو خاتم النبیین پیغمبر بڑا چھڑیا وے دسنا عائشہ میں اس رب دا شکریہ نہ ادا کرا اس رب دا شکر گزار بندہ نہ بن جاوا اللہ اکبر اللہ میرے نبی دے پیر سج جایا کرتے سی اللہ اکبر اللہ کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون خدا آکے نہ جاگتنا عبادت یہ ہو جائی ہووے خدا آکے نہ جاگتنا عبادت یہ ہو جائی ہووے پیغمبر مقتدی غور امامت ہو جائی ہووے کٹن راتا مسلے تے عبادت یہ ہو جائی ہووے قال اللہ تعالی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ دے حضور دعائے ہے اللہ جو سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ صحیح معنی اندر قرآن اور حدیث سے اللہ چلن والا بنا دے آکھو آمین
اللہ تعالیٰ سانو نبی علیہ السلام دی رات ورگی سانو اپنی رات گزارن دی اللہ توفیق عطا فرمائے. میرے نبی علیہ السلام دے بارے دسیا ہے کہ اللہ دے نبی، میں پھر ایک دفعہ ریپیٹ کروا دینا کہ اللہ دے نبی علیہ السلام مغرب دی اذان ہو جاندی، یہ میرے نبی علیہ السلام دی رات سی کہ اللہ دے نبی مغرب دی نماز اذان ہو جاندی، آپ 2 رکعتاں پڑھ دے، آپ پھر اندے تو بعد آپ فرض پڑھ دے، 3 فرض پڑھ دے، پھر اندے تو بعد سنتا پڑھ دے، مغرب دی نماز پڑھن تو بعد آپ کھانا کھان تو بعد پھر آپ علیہ السلام تھوڑا جا ریسٹ کر دے، پھر آپ عشاء دی نماز پڑھ دے، عشاء دی نماز تو بعد آپ علیہ السلام گھر آندے، گھر آن کے دروازہ اچھے طریقے دے نال بند، جو آپ نے حکمتاں دسیاں نے ہیں اپنے گھر دے اندر، تانوں مینوں بھی کرم دی ضرورت ہے. پھر آپ دعاواں پڑھ دے، وضو کر دے، دعاواں پڑھ دے، آیت الکرسی پڑھ دے، سورہ بقرہ دی آخری آیتاں پڑھ دے، سون دی دعا پڑھ دے سو جاندے، صبح تہجد دا وقت ہو جاندا. اے میرے نبی دی رات ہے، صبح تہجد دا وقت ہو جاندا، اٹھ کے اپنے رب نو انج مناندے، اتنا لمبا قیام کردے کہ میرے نبی دے پیر سج جاندے. جملہ ایک ہی سی، فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا، میں رب دا شکر گزار بندہ نہ بن جاواں. ہائے عائشہ تے ساڈیاں راتاں کیویں گزردیاں نے اللہ دی قسم، ساڈیاں راتاں ساڈے اسی سونا سونے کدوں 3 بجے، ادو سونے ہیں جدو اللہ دے نبی دے اٹھن دا معمول، اسی ادو سونے ہیں. ادھا ہی ہے نا، ساری رات گیماں، موبائل، فلماں، ڈرامے ہیں، یہ سارا چلتا ہے، پب جی چلتی، فری فائر چلتی ہے، یہ سارا کچھ چلتا ہے. کی کہ یہ رات نو سارا کچھ ہوتا ہے، پھر ٹون لگا ادھر چل جا ادھر، یہ سارا کچھ ہے دنیا. آپ علیہ السلام عشاء دی نماز تو بعد گلاں باتاں اوارا گلاں باتاں کرن تو آپ علیہ السلام نے انہوں ناپسند کرتے، منع کریا کرنا. اللہ سانو صحیح معنی دے اللہ دے پیغمبر علیہ السلام دیسی رات سانو بھی اپنی انج دی رات گزارن دی اللہ توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.